میں نے آپ کے سامنے قرآن پاک سورہ بنی اسرائیل 15ویں پارے سے ایک مشہور و معروف آیت مبارکہ تلاوت کرنے کا شرف حاصل کیا ہے۔ سب تو پہلے ان ترجمہ سن گنو، وَقُلْ اور کہہ دے رب ادخلنی، اے میرے رب مجھے جہاں داخل کر، مدخل صدق سچائی صدق کے ساتھ داخل کر۔ یعنی اللہ نے اپنے محبوب کو حکم دیا ہے کہ میرا محبوب مجھ سے دعا مانگ کہ اے میرے اللہ مجھے جہاں بھی داخل کر صدق کے ساتھ، سچائی کے ساتھ، وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ اور جہاں سے بھی مجھے نکال، صدق کے ساتھ نکال، سچائی کے ساتھ نکال، مخرجہ صدق یعنی نکال صدق کے ساتھ، سچائی کے ساتھ، وَجْعَلْ لِي مِن لَدُنْكَ اور اپنے لدن سے مجھے عطا کر، اپنے قرب سے مجھے دے دے، اپنی بارگاہ سے مجھے عطا کر، سلطانا نصیرا طاقتور مددگار۔ یعنی اپنی بارگاہ دے وچوں لدن دا عام طور تے یہ معنی بارگاہ کی تاویں دے، جبکہ حقیقی طور تے اس دا معنی ایسا قرب جڑا جدا نہ ہوئے۔ حیدری آئے اپنی بارگاہ دے وچوں میں کو طاقتور مددگار دے، مدد نہ سلطانا نصیرا طاقتور مددگار عطا فرما، طاقتور مدد عطا فرما نہیں ہے، طاقتور مددگار عطا فرما۔ اب جو لوگ مسجد میں بیٹھ کے یا علی مدد کو بدعت کہتے ہیں ان سے پوچھنا چاہتا ہوں کہ تم نے ایک آیت تو پڑھ لی ایاک نعبد و ایاک نستعین کہ اے اللہ ہم تیری عبادت کرتے ہیں، تجھ سے ہی مدد مانگتے ہیں، کیا تمہیں قرآن کی دوسری آیت نظر نہیں آئی جہاں اللہ نے اپنے نبی کو حکم دیا ہے کہ اے میرا نبی مجھ سے طاقتور مددگار مانگ؟ اگر نبی نے نہیں منگیا تو اللہ دے حکم دی نافرمان، جو اللہ نے حکم دیتے نبی نے نہیں منگیا۔ اگر نبی نے منگے اللہ نے حکم دیتے تو مددگار ہے کون؟ کہاں کسے مولوی کو نہ پوچھے ہوئے، مولوی دی بجائے کیوں نہ خود رسول پاک کو نہ پوچھ گی نو کہ طاقتور مددگار کون ہے؟ اچھا ایک گال یہ بھی ثابت تھی لیے جو غیر اللہ کنو مدد منگنا شرک نہیں، بدعت نہیں، کفر نہیں، گناہ نہیں۔ اگر غیر اللہ کنو مدد منگنا شرک کفر بدعت ہوندا تو اللہ اپنے نبی کو حکم نہ دا کہ اے میرا نبی میرے کنو طاقتور مددگار منگ، ورنہ آکھیا میں اللہ کافی ہاں، کافی ہاں، میرے علاوہ کہیں بے کنو مدد منگن دی ضرورت کہیں نہیں، میں آپ تیری مدد کرے سا، بلکہ آکھے تھے میرے کنو مددگار منگ۔ نبی نے منگے اللہ نے نہیں دیتا تو قرآن دی آیت دی نفی تھی لیے، اللہ نے عطا کیتے دیتے تو وقت بولو کہ وہ مددگار ہے کون جڑا جنگ بدر چی کام آئے، احد چی کام آئے، خندق چی کام آئے، خیبر چی کام آئے، ہر مقام تے چاہے بستر ہے یا ہجرت ہے، اشیر ہے یا غدیر ہے، یعنی ہر مقام دیکھو نا، علی دی آنکھ کھلیے نبی دی گود ہے، نبی دی آنکھ بند ہوئیے علی دی گود ہے، علی تا ہر لمحے نبی دے نال ہے۔ نبی نے دعا منگی پالنے والے پروردگار میں کو مددگار دے۔ وقت 13 رجب جمعہ دا روز اللہ نے اپنے گھر دے وچ علی کو بھیج دیتے،
भेजण तो पहले कसरे अबू तालिब दे विच मुतमैन बैठी है जनाब सैयदा फातिमा बिनते असद। आवाज़ कुदरत आई या फातिमा तो इलैया बेवक्त अलीन, ऐ फातिमा मेरे घर जावन, मेरे अली दे आवन दा वक्त थी गए। हैदरिया अच्छा एक वक्त याद ही वे कुरान दा वाक़या है जो जनाब मरियम अल्लाह दे घर दे विच रहंदी है बैतुल मुक़द्दस विच। थोड़े बच्चों को याद, मैं तो सिर्फ ज़िमनन ही वाक़ये कनु गुजरना चाहना। बैतुल मुक़द्दस विच अल्लाह दे घर विच रहंदी है ते उंदा खाना किदों आंदा? जन्नती चूं अल्लाह दी तरफों आंदा हा। लेकिन जेड़े वेले जनाब ईसा दी पैदाइश दा वक्त है, दुनिया दे उत्ते आवन दा वक्त है, उन वेले अल्लाह दी तरफों आवाज़ आई है या मरियम उखरुज हाज़ा बैतुल इबादा वला बैतुल विलादा। ऐ मरियम ए इबादत दा घर है, कोई विलादत दा घर नहीं। मेरे घर चो निकल वन, मेरे घर चो बाहर चली वन। अच्छा जाफर जतोई साहब ने ये गल पढ़ी तो वहाँ की कुरान दी आयत मौलविया ने उन्होंने फतवे ला रही थी। असल कुरान दी आयत नहीं, जन्नतुल मावा एक किताब है, उस दे विच एक आलिम दीन ने ये रिवायत नकल की थी जो अल्लाह की तरफों आवाज़ कुदरत है या मरियम उखरुज हाज़ा बैतुल इबादा वला बैतुल विलादा। ऐ मरियम मेरे घर चो बाहर चली वन, ये इबादत दा घर है, कोई विलादत दा घर नहीं। जनाब मरियम अल्लाह दे घर बैतुल मुक़द्दस चो बाहर चली आई। वल खजूरां दे झुंड च आके उन्हें जनाब ईसा को दुनिया दे उत्ते जाहिर कीता। वल जिसले भुख दा टाइम होया यानी भुख लगी है, उन्हें आके पालने वाले परवरदिगार हुण तोनी जन्नती जो खाना भेजेंदा हमें, हुण जन्नती जो खाना भेज। आवाज़ कुदरत है हुण जन्नती जो खाना नहीं भेजेंदा, ये खजूरा हला इंदे तो पिंड दे दाने किरसन या पिंड दे दाने ढासन, उहे चुन के ओ तू खा। हुण जन्नती जो खाना नहीं आना। ते जनाब फातिमा बिनते असद अल्लाह दे घर कोई ना बैठी, कसरे अबू तालिब विच बैठी आई। इको सदवाया गया ये अल्लाह दे घर च आइए। रिवायात च मिलदे कि 3 दिहारा अल्लाह दे घर च मेहमान रह गए। कोई तारीख नहीं लिखेंदी कि जनाब अबू तालिब टिफन जाके गया हुए खाना पहुंचावन। कोई पूरी आलम इंसानियत दी तारीख को चैलेंज किसे रिवायत च नहीं मिलता कि कोई बंदा टिफन चाके या कोई बर्तन चाके या खाना चाके किया हुए जनाब फातिमा बिनते असद को खाना पहुँचाया हुए। वाल वजह क्या है? एक शायर ने कलम चाहते उन्हें अपना नजराना अकीदत पेश की थे कि जनाब फातिमा बिनते असद और जनाब मरियम दा मवाजना की थे और उसके एक ही घर में रहती थी मरियम, एक लम्हे में उसे हटाया गया। जनाब फातिमा बिनते असद दा मवाजना कीते सी और जनाब सैयदा फातिमा बिनते असद आदि उसके एक ही घर में रहती थी मरियम, एक लम्हे के लिए उसे हटाया गया। मैं अपने बेऐब आंगन में बैठी थी, मुझे आवाज दे के बुलाया गया। उसे ईसा मिला, मुझे हैदर मिला, यो मरियम से मेरा मनसब बढ़ाया गया। वो खजूरें हिलाती तो गिरते समर, उसका बेटा वो फल खाता रहा। मैं 3 दिन अल्लाह के मेहमान रही, मेरा खाना भी जन्नत से आता रहा। जनाब अमीर कायनात इस दुनिया तो त्याग अल्लाह ने अपने महबूब को हुक्म दिते कि मेरे को दुआ मंगिया भी तेरी दुआ मैं कबूल की थी। हुण वन अपने भीरा अली दा इस्तकबाल कर, अपने वसी दा इस्तकबाल कर। जनाब रिसालत इमाम सैयदुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम खिरामा टुरदे हुए अल्लाह दे घर च पहुंचे। अच्छा ईमान नाल दसो जल्ले जनाब अमीर कायनात दी वालदा काबे च आइए उन्हें दरवाजा खोल के अंदर जी दीवार त्रुटिए, दीवार ने रास्ता दिते। सलवात पढ़े बाबा दे बोला अल्लाहु अकबर।
या रसूल अल्लाह। शहीद मोहसिन नकवी ने कलम चाहते ओदे हुस्न हक वाकिफे असरारे जली याद आया। असरारे जली समझते वे ओ जात दा जड़ा राज है, जड़ा है ही राज अगर कहीं दो ते आश्कार थी वजे वो राज नहीं रहंदा, वो वक्त राज नहीं होंदा। हुस्न हक वाकिफे असरारे जली याद आया, मरकज़े फ़क्र दो आलम का वली याद आया। जब कभी माह रजब सहने हरम से गुजरा, मुस्कराते हुए काबे को अली याद आया। अल्लाह दा प्यारा महबूब आया है, जनाब अली अलैहिस्सलाम को हत्थां ते चाया, बोसा कीता। रिवायात ते मिलदे कि जनाब अली मुर्तज़ा ने अखां खोलियां, चेहरा रिसालत ते निगाह पई। रसूल ने अली दो डिठा, अली ने नबी दो डिठा। दूजे अल्फाज चीचा आखां कि मुहम्मद रसूलुल्लाह ने अलीउन वलीउल्लाह दो डिठा, अलीउन वलीउल्लाह ने मुहम्मद रसूलुल्लाह दो डिठा। अखां ही अखां च कुछ गालें कीतियां जे कोई इंडिया दे एक शायर ने अपने अल्फाज़ां च बयान कीते, वो आधे दोनों की निगाहों में फुरकत के गिले होंगे। फुरकत समझते हुए जुदाई, यानी नबी पाक इन दुनिया दोते ज़ाहिरी तौर पे पहले आ गए और जनाब अली अलैहिस्सलाम ज़ाहिरी तौर पे बाद चाहें। दोनों की निगाहों में फुरकत के गिले होंगे, कुछ फूल तबस्सुम के होंठों पे खिले होंगे। दोनों की निगाहों में फुरकत के गिले होंगे, कुछ फूल तबस्सुम के होंठों पे खिले होंगे। उस वसल के मंजर को, वसल आदन एक दूजे को मिलन, उस वसल के मंजर को कोई पूछे अगर काबे से, जब नूर के दो टुकड़े आपस में मिले होंगे। मैं आपवा के नूर हैं। सूरह माइदा दी आयत नंबर 14 आदि पई है, कद जाअकुम मिनल्लाहि नूरुम व किताबुम मुबीन, कि मैं अल्लाह दी तरफों नूर ही आए, किताब मुबीन ही आई है। अशरफ अली थानवी तो लेके जितने भी उलमा हैं उन्होंने ये आयत दी तफसीर च लिखे कि नूर तो मुराद मुहम्मद मुस्तफा दी जात है ते अली मुर्तज़ा। अहमद रज़ा बरेलवी ने अपने तर्जमा तफसीर च लिखे कि नूर तो मुराद सरकार दी जात है, यानी मुहम्मद मुस्तफा दी जात है। कुरान किताब तो मुराद कुरान मजीद है, नूरुम किताबुम मुबीन, कि मैं अल्लाह की तरफ नूर ही है, किताब मुबीन। बहरहाल मकसद ये है कि जनाब रिसालत माब होवें या अली मुर्तज़ा होवें, ये नूर हैं। सिर्फ नूर नहीं बल्कि नूर जली हैं, उस जात दा नूर हैं। इस वास्ते मासूम फरमाया नहनु अनवारुल इलाहिया फी हयातिल बशरिया, कि असा 14 अल्लाह दा नूर हैं, बशरियत दे लिबास जाए हैं। बशर नहीं से लिबास जाए, लिबास से बशरियत पा के आए हैं, हकीकत बशरियत नहीं। जनाब रिसालत इमाम ने इस्तकबाल कीता, जनाब अली अलैहिस्सलाम ने अर्ज कीता या नबी अल्लाह, तौरात सुनावा, ज़बूर सुनावा, इंजील सुनावा, कुरान सुनावा। ये सुनते रहते ना ये जुमला, शिया सुन्नी तमाम उलमा पढ़ते रहने। मैं वो गुफ्तगू करें पिया, वो गल करें पिया जेड़ा शिया सुन्नी तमाम उलमा ने लिखी। वो दिन जिस वक्त मौला अमीर कायनात ने ये अर्ज की थी, सरकार मुस्कुराए, फरमाया तो साहिब तौरात तो तौरात अच्छी पढ़ दे, साहिब ज़बूर तो ज़बूर अच्छी पढ़ दे, साहिब इंजील तो इंजील अच्छी पढ़ दे, कुरान उवें पढ़ दे जिवें मैं मुहम्मद मुस्तफा पढ़दा। हुण कुछ बंदे एतराज़ करें जो जनाब अली अलैहिस्सलाम दुनिया दे उत्ते आए, छोटा जिहा बच्चा किवें बोल सकदे, छोटा जिहा बच्चा किवें बोल सकदे। मैं उन्हां को जवाब देना कि नबी दे हत्थां दे उत्ते पत्थर कलमा पढ़ सकदे हैं,
پتھر بول سکتے ہیں اون نبی دے ہتھاں دے تے علی نہیں بول سکدا اے علی دا خون نو کے نیزہ تے قرآن سنا سکتے یہ تو لوگوں دی جہالت ہے اپنی کم ظرفی دی وجہ کنو اعتراض کریں ورنہ تے یہ عظیم ہستیاں ہیں جڑیاں زمین تے کر کے ان انگلی دا اشارہ کریں چاندر دو ٹکڑے تھی میں دے زمین تے کر کے انگلی دا اشارہ کریں لتھو یا سورج واپس والا دے پیر دی ٹھوکر چا مارن تے کم بیزن اللہ یا کم بیزن ہی آکن چا تا مردے جیبان ہیں وہ بھی ڈال دیوار تو اشارہ کریں دیوار اپنے مقام تو ٹر یہ جو کچھ چاہیں جیویں چاہیں مولا حسن مجتبیٰ نے شام دے بازار دربار کھڑ کے خطبہ دیتا ہا کہ میں حسن چاہاں شام کو عراق بنا دے وہاں عراق کو شام بنا دے وہاں مشرق کو مغرب بنا دے وہاں مغرب کو مشرق بنا دے وہاں سرکار نے بڑا فصیح و بلیغ خطبہ دیتا مرد کو عورت بنا دے وہاں عورت کو مرد بنا دے وہاں مجمع دے درمیان دے وچوں ایک بندہ اٹھی کھڑے وہاں کہ حسن آج پیو والے دعوے سرکار حسن مجتبیٰ نے اللہ کنو دعا نہیں منگی میں کو ممبر دی عزت و عظمت دی قسم ہے اے نہیں کیا پالنے والے پروردگار ای کو عورت بنا چھوڑ ای مرد کو عورت بنا چھوڑ بلکہ سرکار حسن مجتبیٰ نے ای میں اشارہ کر کے آکھے عورت ہو کے مردان دے مجمع جا گئی ایمان نہ لسو جتنے شیعہ سنی بیٹھے ہو امام حسن مجتبیٰ نے دعا منگی ہے کہ اللہ صحیح مہربانی کر ایک عورت بنا لے ہجڑا میں عورت آکے اچھا عورت بنا لے سرکار نے دعا نہیں منگی اللہ کنو نہیں پوچھا ایک بڑھاوا نہ بڑھاوا بس عورت ہو کے مردوں کے مجمع میں آ گئی علامہ مجلسی نے لکھے کہ انہیں ویلے عورت بن گئی ہے فوراً دوڑی گھر گئی ہے اے جلے دوڑی ہے سرکار نے فرمایا جا تیری عورت کو میں مرد بنا دیتے ہیں علامہ مجلسی لکھے ہیں کہ اندی عورت مرد بن گئے اے عورت بن گئی ہے وال انہیں دے وچوں ایک ہجڑا بچہ پیدا تھا روایت دی جملن میں آپ نہیں بیٹھا آتا جڑلے ہجڑا بچہ پیدا تھا لوگ دھاڑ دھاڑ کریں دو این یا ابن رسول اللہ اگر دیونا ہی ہائی یا بیٹا دیو آچا یا بیٹی دیو آچا انہا دوہاں دے وچو ہجڑا بچہ کیوں پیدا تھا سرکار حسن مجتبیٰ مسکرا کے فرمینن میں شام دے لوگاں کو دساونا چاہنا صرف شام دے لوگاں کو نہیں بلکہ دنیا لے لوگاں کو دساونا چاہنا کہ ادھرلے شام دے بازاراں چٹورسی اے ہجڑا شام دے بازاراں چٹورسی تا لوگ دیکھ کے آکسن کہ بغض علی دی سزا دے ویچ اے ہجڑا میں دا پے حیدری یعنی جیڑا علی نال دشمنی رکھے ان دی اولاد نال دشمنی رکھے او مرد نہیں ہوندہ او عورت نہیں ہوندہ بلکہ تریجی نسل نہ ہوندے او ہجڑے اچھا اتو تو میں صرف ہجڑا آکھے لیکن اگر میں آکھاں کہ علی نال بغض رکھنا لا علی نال دشمنی رکھنا لا بندے دا پتر نہیں گڑھا دا پتر ہے میرے ہوتے فتوے لگ ویسن لگ ویسن فتوے ہونے مولوی صاحب چٹا مندہ کٹ گئے کیا کیس کہ او بندے دا پتر نہیں گڑھا دا پتر جڑا علی نال دشمنی رکھیں دے اولاد علی نال دشمنی رکھیں ہاں میں آپو نہیں آکھا او قرآن جو دلیل دیواں قرآن دی آیت پڑھ کے پریشان تھی گئے
قرآن آدھا پہ فماؤ لہم سورہ مدثر صحیفہ دل تے نقش کرو فماؤ لہم ان التذکرۃ معرضین کأنہم حمر مستنفرہ قرآن کیا پیادے فما لہم انہوں کو کیا تھی گئے ان التذکرۃ معرضین ذکر سن کے شکلاں وٹاوینن ذکر سن کے تذکرہ سن کے شکلاں وٹاوینن کأنہم گویا کہ یہ ہیں حمرم مستنفرہ حمر ہمار دی جمع ہمار آدھن گڈا کو عربی دے وچ ہمار کے کو آدھن گڈا کو تے حمر ان دی جمع ہمار دی حمرم مستنفرہ فرار کرنے والے وحشی گدے یعنی جیڑے لوگ ذکر سن کے شکلاں وٹا ونجے نا انہاں کو اللہ دے قرآن دے وچ وحشی گڈھاں آکھا گئے ایمان نہ لسو گڈھاں گڈھاں کا پتر نہیں ہوتا وہ جیڑے لوگ ذکر سن کے شکلاں وٹا وینن وہ کون ہیں جنہوں وارث قرآن کرو پوچھا گیا تھوڑے تے میرے پنجویں معصوم فرمینن تفاسیر اہل بیت دا میں ضامن تھوڑے تے میرے پنجویں معصوم فرمینن جیڑے لوگ اسا اہل بیت دا ذکر سن کے کیونکہ قرآن آدھا پہنا فما لہم عن التذکرۃ معرضین جیڑے لوگ اسا اہل بیت دا ذکر سن کے شکلاں وٹا وینن اللہ نے قرآن جو نہ کو گڈھاں آکھے اللہ نے قرآن جو نہ کو گڈھاں آکھے لہذا جیڑے لوگ اہل بیت دا ذکر سن کے شکلاں وٹا وینن او گڈھا ہیں اور گڈھا ہمیشہ گڈھا دا پتر ہوں دے علی کو چاہ کے نبی قصر ابو طالب وچ پہنچے لوگوں کو علاقے والے کو پتہ لگے جو علی علیہ السلام ہی دنیا دوتے آ گئے یعنی ابو طالب دے گھر دے وچ علی دی آمد ہوئی میں تا ابو طالب دا گھر رکھے کہا بھئی ابو طالب دا گھر ہے کہا بھئی ابو طالب دا گھر ہے جناب علی علیہ السلام دی آمد ہو گئی ہوں مبارکباد رہے ہوں سارے علاقے والے کٹھے تھے رشتہ دار کٹھے تھے جناب ابو طالب دے دروازے تے پہنچن ہن نبی نے علی کو ہتھاں تے چایا ہویا نبی نے ایک لمحے واسطے سوچے جو اے عرب دے بدو ہیں انہوں نے علی دے چہرہ دیکھنے علی دا جسم دیکھنے علی دا نک دیکھنے علی دے کان دیکھنے علی دے ہاتھ دیکھنے ہر علاقے دے وچ رواج ہوندے جنہاں نہیں کوئی بچہ ہی دنیا دے تے آوے رشتہ دار رل مل کے کٹھے تھی کہ مبارکباد ریوان دے بعد ان دے شکل و شباہت دیکھن دے بعد آہدین کہ اے بندہ نانکے دے گئے اے ڈاڈکے دے گئے تھوڑے پاسے کہنی رواج بس سارے پاسے ڈی جی خان ہے ڈیروازی خان ہے رواج ہے ایویں ہر پاسے رواج ہے تے معصوم دا فرمان ہے کہ بچہ اگر والدین دی شکل ہوئے تو اے خوش قسمتی بھی ہے نیک بختی ہے تے اور عظیم نعمتی ہے ان دا شکر ادا کرنا چاہیے انسان کو جو اولاد اللہ نے ان انسان دی شکل عطا کی والدین دوتے اولاد کی برحال انہوں نے نام رکھنے شروع کرنے انہیں ان کے نانکے تے گئے اے ڈاڑکے تے گئے انہوں نے علی کو دیکھنے میں انہیں کو کیا جواب دے ہونا ہے ایک لمحے واسطے نبی پاک یا سچیں دیکھنے آن یا اللہ دی طرفوں جبریل تحفہ درود و سلام گھن کے نازل ہوئے عرض کرنے دے یا نبی اللہ اے لوگ اگر علی دا چہرہ دیکھیں آکنے میں وجہ اللہ ہے علی دے ہاتھ دیکھیں آکنے میں ید اللہ ہے اگر علی دے کان دیکھیں آکنے میں اذن اللہ ہے علی دی زبان دیکھیں آکنے میں لسان اللہ ہے اگر علی دی آنکھ دیکھیں آکنے میں عین اللہ ہے علی دا پہلو دیکھیں آکنے میں جنب اللہ ہے اگر اے علی دے پورے وجود کو دیکھیں آکنے میں اے کل دا کل نفس اللہ ہے اگر علی دا چہرہ لیکن آخری میں وجہ اللہ ہے ان نبی پاک نے سوچے اللہ نے حکم میں گڑی تا کہ میرے کنو وسیع مانگ خلیفہ مانگ مددگار مانگ میں منگے اللہ نے عطا کی تھے دیوان دے بعد اللہ نے نسبت اپنے آلے پاس سے دیڑی تھی علی کو عین اللہ بنا چھوڑے وجہ اللہ بنا چھوڑے اذن اللہ بنا چھوڑے لسان اللہ بنا چھوڑے جنب اللہ بنا چھوڑے
नफ्स अल्लाह बना छोड़े सी सारी निस्बत अपने वाले पासे रेड़ी थी बस जबरील दे अल्फाज न मुक्के हन या नबी ने अली दे डिठे देख के फरमाने या अली लहमों का लहमी दमों का दमी इस्मों का इस्मी हैदरी हैदरी अली तेरा इस्म मेरा इस्म है तेरा खून मेरा खून है तेरा जिस्म मेरा जिस्म है जेड़ा तेरे नाल मोहब्बत रखे सी ओ मेरे नाल मोहब्बत रखे सी जेड़ा तेरे नाल दुश्मनी रखे सी ओ मेरे नाल दुश्मनी रखे सी एक तारीखी जुमला लेना चाहना तिबा सुल्तानपुर और गिरदो नवाह दे मोमिनीन अपने अपने सही यारी अपने अपने सहीफे दिल ते नक्श करो कि नबी पाक दे हथां दे उत्ते मौला अली अलैहिस्सलाम आए मौला अली अलैहिस्सलाम नबी पाक दे हथां दे उत्ते मौजूद हन हुन नबी पाक ने मौला अली अलैहिस्सलाम को निस्बत दी है अपने वाले पासे उडो अल्लाह ने निस्बत दी है अपने वाले पासे यानी अली अलैहिस्सलाम दो हिस्से तकसीम हो गए अद्धी निस्बत हो गई है अल्लाह वाले पासे अद्धी हो गई है उनके नबी वाले पासे हुन जेड़ा बंदा अली नाल मोहब्बत रखेंदे इवें समझे अद्धी अल्लाह नाल अद्धी उनके नबी नाल हुन जेड़ा अली नाल दुश्मनी रखेंदे अली नाल बुग़्ज़ रखेंदे अली नाल मुनाफिकत रखेंदे ओ इवें समझे अद्धी अल्लाह नाल अद्धी उनके रसूल नाल अली ऐनुल्लाह अली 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 ऐनुल्लाह जंबुल्लाह लिसानुल्लाह नाराज ना थी मेरा मोहतरम भाई क्योंकि वक्त की किल्लत को मद्देनजर रखे जाए मेरा तो दिल चाहते सारी रात बैठे रहो तो मैं ही सारी रात पढ़ता रहा लेकिन अली को सही में वसीले के तौर पर ही में आख दिता गए ये हकीकत जैनुल्लाह नहीं जंबुल्लाह नहीं लिसानुल्लाह नहीं यदुल्लाह नहीं ओए मैं नहीं पियादा अहले सुन्नत बरादरान दिया किताबां दे हवाले मेरे जिम्मे अगर उन्हां दिया किताबां दे हवाले ना ने जो तेरा दिल आके मेरी सजा रख दे ओ लिखे नन के हजरत उमर दे जमाने दे विच एक बंदा खाना काबा दे तवाफ वदा करेंदा ते औरतां वाले पासे गलत निगाह डिठी हजरत उमर दा जमाना हा औरतां वाले पासे तवाफ दे दौरान उन बंदे ने गलत निगाह डिठी है अमीर कायनात ने उनदे पासे देख के कि ओ बदबख्त अपनी निगाह दे उते कंट्रोल कर ही बंदे ने निगाह दे उते कंट्रोल नहीं किया अमीर कायनात ने दूसरी दफा के तीसरी दफा के जिले बंदे ने कंट्रोल नहीं किया अमीर कायनात ने एक थप्पड़ मारे एक थप्पड़ दा लगना हा ये रोंदा होया पिटेंदा होया धाड़ धाड़ करेंदा होया हजरत उमर फारूक दे दरबार दे विच आया आके अर्ज करेंदे ऐ हाकिम वक्त मेरे को अली अलैहिस्सलाम ने थप्पड़ मारे वो पूछे क्यों मारे यार आपे आपे क्यों मारे इवें कोई गलती तो हो नहीं सही में मार दी हुन जेड़ा मुजरिम होवे कसूरवार होवे अपना कसूर दसे ने ओए आज यजीद दी औलाद यजीद दा कसूर लुके ने वदन जी ओदा तो कोई कसूर ना हा यजीद दी औलाद यजीद को बचावन दी खातिर देखो कोई यहूदी ईसाई यजीद दी वकालत ना करे सी झडणी वकालत करे सी मुसलमान कलमा गो करे सी आपे आपे मारे सरवे ने अली जनाब अली अलैहिस्सलाम को सरवाए ने या अली को थप्पड़ मारे हुए सरकार ने फरमाया क्यों मारे हुए सरकार फरमाया आप दसे सी वहां कैसे और नहीं दसेदा सरकार ने फरमाया आप दसे उनको पूछे ने नहीं दसाया जिले सरकार ने फरमाया कि मैं अगर चाहवा तो ये बजाते खुद दसा दे कि मैं को क्यों मारे पीछे जिले डिठे सी कि अमीर कायनात दसे ने वल फौरन दे कि मैं औरतां वाले पासे डिठे अली अलैहिस्सलाम ने मेरे को रोके वल अली अलैहिस्सलाम ने मेरे को बाद थप्पड़ मारे जिले दोबारा ये गल दसई दोहराई से अपनी जुमले को ते ऊले हजरत उमर ने तारीखी जुमला दिते मैं दाद देना हजरत उमर को ये जुमले दोते जो हजरत उमर आदे कि ऐनुल्लाह ने देखा यदुल्लाह ने मारा
یا علی یا علی مدد حق حیدر عین اللہ نے دیکھا اللہ دی آنکھ نے نٹھی اور اللہ دے ہاتھ نے مارے ہن میں علی کو کیا سزا دے ماں علی علیہ السلام عین اللہ جنب اللہ لسان اللہ اذن اللہ اور قرآن ہی اس گل دی تصدیق کرے دے قرآن دی آیت پڑھا جا اور قرآن آہدے وَأَنِسْنَا الْفُلْكَ بِآیُنِنَا اے نوح کشتی بنا میری آنکھاں دے سامنے بے مقام تے آکھیں وَسْنَا الْفُلْكَ ایک جاتے وَأَنِسْنَا الْفُلْكَ بے مقام تے آکھیں فَسْنَا الْفُلْكَ بِآیُنِنَا پس کشتی بنا میری آنکھاں دے سامنے بِآیُنِنَا ڈھیر ساری آنکھاں این دی جمع آیُنِنَا میری آنکھاں دے سامنے کشتی بنا ہن یا تا اکھاں اللہ گول کے مشرک تھی ون ورنہ مننا پوسی کو جیسی آنکھاں ہیں جنہ کو عین اللہ آکس بے مقام تے آکس ما منع کا انتس جدا لما خلق تو بے یدیا اے ابلیس تے کو کیڑی چیز نے منع کیتے تو او کو سجدہ نہ کر جے کو میں اپنے ہتھاں نال خلق کیتے بے یدیا ما منع کا تے کو کہے منع کیتے انتس جدا تو کو سجدہ نہ کر ما منع کا انتس جدا لما خلق تو بے یدیا جے کو میں خلق کیتے اپنے ہتھاں دے نال بے یدیا اپنے ہتھاں دے نال یا تا ہتھاں اللہ گول کے مشرک دیوان ورنہ مننا پوسی کو جیسے آتے ہیں جنہ کو ید اللہ آکھس بے مقام تے آکھس کہ الارض جمیعاً قبضتہ یوم القیام والسماوات مطویات بیمینہ کہ اے بروز معاشر اے زمین اللہ دے سجے ہاتھ دے ارد گرد لپٹی ہوئی ہو سی لپیٹی ہوئی ہو سی والسماوات مطویات بیمینہ اور اے جڑے آسمان ہیں اے روئی دے اے بھی لپٹے ہوئے ہو سنا زمین اور آسمان اللہ دے سجے ہاتھ یعنی الارض جمیعاً قبضتہ یوم القیامہ قیامت علی نوار اللہ دے قبضے دے وچ ہو سی تمام زمین والسماوات مطویات بیمینہ اور اے آسمان اللہ دے دائیں ہاتھ دے وچ لپٹے ہوئے ہو سن یا تا سجے تے کھبے ہاتھ اللہ گول کے مشرک تھی ون ورنہ مننا پوسی کو جیسے ہاتھ ہیں جنہ کو اللہ نے ید اللہ آکھے بے مقام تے آکھے ید اللہ فوق آئیدی ہیں کہ سارے ہتھاں تو بلند اللہ دا ہاتھ ہے اتنا ہی اپنے ہاتھاں دا ذکر کیتے بے مقام تے آکھے تبارک اللذی بیدہ الملک وہو علا کل شین قدیر اللذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا ہن ہی جاتے آکھے بابرکت او ذات جن دے قبضہ اقتدار جے جن دے ہاتھ چے ملک تبارک اللذی بابرکت او ذات بیدہ الملک جن دے ہاتھ چے ملک بیدہ الملک یعنی مقصد ہے کہ کتھائیں ہتھاں دا ذکر کیتے کتھائیں آنکھیں دا ذکر کیتے وجعلنا لسان صدق علیہ بے مقام تے اپنی زبان دا ذکر کیتے یعنی کافی ایسے مقامات ہیں جتھاں ہتھاں دا اکھاں دا زبان دا پہلو دا نفس دا ذکر کیتے سی ود کائنات دے وچ میں کو علی دے علاوہ کوئی بیا بندہ یا کوئی بیا ہستی کوئی بیا شخصیت نظر نہیں آیا جے کو اللہ نے عین اللہ کیا ہوئے وجہ اللہ کیا ہوئے لسان اللہ کیا ہوئے اذن اللہ کیا ہوئے جنب اللہ کیا ہوئے نفس اللہ کیا ہوئے مننا پوسی کہ اللہ نے اپنی ذات دا اپنی صفات دا مظہر بنا کے علی کو بھیجے علی علیہ السلام وجہ اللہ ہیں لسان اللہ ہیں مولا میرے کہنا دے حرم جلے ونجو نا زرہی دے اتے ایک گنبد بنیا ہویا ہوندے زرہی دے اتے گنبد بنیا ہویا ہوندے ان گنبد دے وچ یہ ایک گول دائرہ ہے ان گول دائرے دے وچ شیشے لگے ہوئے ہیں مینہ کاری جے کو سرے دے شیشہ کاری سرے دے مینہ کاری سرے دے وہ شیشے لگے ہوئے ہیں انہاں شیشہ دے وچ یعنی چھوٹے چھوٹے شیشے انہاں دے وچ لکھا کھڑے ید اللہ عین اللہ
جنب اللہ، لسان اللہ، قدرت اللہ، مشیت اللہ، ارادت اللہ، ولی اللہ. تھوڑا جہاں بیدار تھی کہ میں تو نہیں آکے اتھا لکھ کھڑا ہوں. امیر کائنات دے اے نام اے اسماء مبارکہ لکھے کھڑیں. مولا امیر کائنات دے حرم دے اندروں جڑا گنبد ہے ان گنبد دے بالکل این سنٹر دے وچ اے نام لکھے کھڑیں. پوری زمانت نال بیٹھا تھا 7 سال میں ویندہ رہ گیا. 7 دفعہ دا زوارہ امیر کائنات دی ذریعہ دا دساونا نہ کیونکہ ممبر تے دساونا ریاکاری لیکن پوری زمانت نال بیٹھا آہداں کہ اے نام لکھے سارے ہوتے فتوے لینے جی یہ صحیح ذریعہ ہیں وسیلہ ہیں. برحال موضوع گفتگو کہ یا علی مدد آکھنا جائز ہے یا بعض لوگ آدھیں کہ یا علی مدد آکھنا جائز کہیں نہیں. اور اللہ نے علی کو مددگار بنائے. یہ تو ایک آیت پڑھی ہم بھئی آیت سنا چھوڑا جو اللہ نے علی کرو مدد منگیے. وہی بڑی گال کر گیا کہ اللہ نے علی کرو مدد منگیے. وہی اسا تو سن دے آسیں جو اللہ دے علاوہ کہیں بے کرو مدد نہ منگو. تو مولوی سے ممبر تے بے کے آکے کہ اللہ نے علی کرو مدد منگیے. نبی تا منگیے نبی تا ہر مقام تے منگیے لیکن اللہ نے علی کنو مدد کیتا منگی. آؤ قرآن دی آیت میں سنوینا صحیح پہ دل تے نقش کرو. سورہ صف 28 پارہ اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنو کونوا انصار اللہ. اے ایمان والو میں اللہ دے مددگار بن ونجو. اے ایمان میں زیارات تو ولی آنا ہم بارڈر تے بیٹھا ہم جامپور دے نزدیک ایک علاقہ ہے چوکی کپر. وہ تو مومنین دا فون آ گیا مولوی صاحب. میں کہ جی کہتا ایک مولوی ہے سا کو بڑا تنگ کریں دے ہوا دے تھوڑا ماتم قرآن اچکائی نہیں تھوڑا کلمہ آزان اقامت نماز قرآن اچکائی نہیں تھوڑا یا علی مدد جڑا آدھے وے ایک قرآن اچکائی نہیں تھوڑا ہاتھ کھول کے نماز پڑھنا ایک قرآن اچکائی نہیں. کافی سارے انہوں نے اعتراضات کی تینتے اساں کافی مولویاں کو آکھے کہ مہربانی کرو وقت دیو یہ مولوی صاحب دا منہ بند کرو. اللہ اکبر. تے مولوی صاحب کو کافی سارے مولویاں نے جواب دیتے کہ مناظریں تے پابندی لہذا اساں نہیں آ سکتے. مولوی صاحب مہربانی کرو اگر تھوڑے کو ٹائم ہے تو اساں کو وقت دیو چا. میں کہ میں ہوں اس وقت بیٹھا بارڈر تے 2 دیوارہ میں کو لگ ویسن بارڈر تو اے تو نہیں آنے تھکاوٹ دی وجہ کروں دیوار چھوڑ کے تو صحیح میں کرو اتوار دی دیوار پروگرام رکھو جب میں حاضر ہوں. میں صحیح پروگرام رکھی گیا اتوار دی دیوار دا 2 گٹوں کتاباں دے چاہتے اپنے شاگرداں کو نہ اللہ کہ میں اتھا پہنچا. اتھا ایک پرائیویٹ سکول ہے چوکی کپر اڈے دے ہوتے اتھا ایک سائٹ تے وڈے ترپال وچھے ہویاں جتھا وہ دوجھے بھی راہ تے بئی سائٹ تے ترپال وچھے ہویاں جتھا سارے اپنے مومن بھی راہ بیٹھے. میں جو ہی پہنچا تو میں کہا السلام علیکم یا علی مدد. تو ان لوگوں تو بھا لگ گئی جی یہ مشرک ہے. مشرک نہ لسا کیا مناظرہ کروں کیا گفتگو کروں وہ یہ تو مشرک ہے یہ کہ یا علی مدد. اور میں کہ اپنی گھوڑی چھانتے جھلو سکون نل بہو تو کو تھوڑے ہر ایک اعتراض دا جواب دے سا. میں کو باہن تا دیو میں بیٹھا میں کتابہ کھلوا کے رکھ لیتے سامنے کتابہ ایک سیٹ کرو ایک سیٹ کرو. پہلے تو سا اجلا یا علی مدد آکھے یا علی مدد آکھنا شرک گناہ کفر یا علی مدد قرآن جو ثابت کرو. میں کہ ٹھیک ہے تھوڑا موقف ہی ہوئے جو علی دے علاوہ یعنی اللہ دے علاوہ کہیں بے کنو مدد منگنا شرک گناہ ہے کہ ہاں. میں کہ اللہ نے اگر علی کنو مدد منگی ہوئے تا قبول کر کے نسو انہیں کہ دکھاؤ ثابت کرو. میں کہ نبی نے اگر علی کنو مدد منگی ہوئے تا انہیں کہ قبول کر کے نسو. میں پہلی یہ آیت پڑھی یا ایھا الذین آمنوا کونوا انصار اللہ. میں کہ مولوی دا ترجمہ کر وہاں کہیں دا ترجمہ یا ایھا الذین آمنوا اے ایمان والے لوگو کونو تھی ونجو بن ونجو ہو جاؤ انصار اللہ یعنی اللہ دے مددگار. میں کہ ایمان نہ لسا علی کل ایمان ہے کوئی نہ آتے دیا کتابہ نکالا حیدری
علی۔ ایک عام مومن اللہ دی مدد کر سکتے، اللہ دا مددگار ہو سکتے، جیڑا علی کل ایمان ہے وہ اللہ دا مددگار نہیں ہو سکتا۔ او دیو ٹھیک ٹھیک ہے گل تو ٹھیک ہے، لیکن نبی پاک نے کتھائی مدد منگی ہوئے علی کرو؟ میں کہ کیا قرآن نے بھی پڑھا؟ ولی آیت سورہ بنی اسرائیل دی پڑھی وقل رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ میں کہ ترجمہ لکھا اور اے میرے رب مجھے جہاں داخل کر سچائی کے ساتھ اور جہاں سے نکال سچائی کے ساتھ نکال، اور اپنی بارگاہ سے مجھے طاقتور مددگار عطا کر دے، طاقتور مددگار دے دے، طاقتور مدد نہیں بلکہ مددگار دے دے، یعنی غیر اللہ کنو اگر مدد منگنا شرک ہوندہ گناہ ہوندہ۔ اللہ اپنے محبوب کو حکم نہ دینا کہ میرے کنو مددگار منگ، وہ مددگار کیڑا ہے؟ آتے کو تفاسیر دے جو لکھالا، کتابیں جو لکھالا، تاریخ جو لکھالا کہ ہر مقام تے نبی دی مدد علی کی تھی ہے، علی مددگار ہے۔ جلے لکھائے میں اس سے بعد مولوی آدھے اچھا یہ تو صحیح جلے جیندے ہاں اون علی نہ مدد کی تھی، ہون تو مر گئے، مٹی تلے دفن تھی گئے۔ میں کہ مولوی تیری عجیب منتے کہ ایسا ماتم کرو تا دن شہید زندہ ہونا، ماتم نہ کرو زندہ ہیں، شہید زندہ ہونے۔ کہ علی علیہ السلام شہید ہوئے نہیں ہویا؟ میں کہ تو آدھے مٹی تلے دب گئے، انہیں دا مزار نجف اچ بنیا کھڑے، ٹھیک ہے میں دیکھ کے آیا مزار بنیا کھڑے، لیکن قرآن آدھے لا تقولو لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون، کہ جڑے لوگ اللہ دی راہ قتل تھی ونجن مر ونجن انہاں کو مویا ہویا نہ آکھو، بلکہ وہ شہیدن زندہ ہیں اور اللہ دی بارگاہ دے جو رزق گھندن۔ اور قرآن انہاں کو زندہ آہ دے تے تم آکھیں وہ مٹی تلے دب گئے۔ ادھے اچھا اگر وہ زندہ ہیں نا، میں ایک جٹا کا مولوی ہاں، وہ مولوی پیاد ہے، میں جٹا کا مولوی ہاں، میں ایک گھا دی گنڈلی کپی کھنا، میری گال سمجھ آنی پہی ہے نا، پریشان تھی گئے، پریشان نہیں تھی ہونا، گھا دی گنڈلی کپی کھنا تے وہ گھا دی گنڈلی میرے کو چب دی نہیں، میں آتا یا علی مدد یا علی مدد، وہ شکل وٹا کے یا علی مدد، علی آ گئے میرے نال گھا دی گنڈلی چوا گی دیئے۔ میں کہ مولوی پریشان نہ تھی، سارے ایمان عقیدہ پہلے یا اللہ مدد دے ہوتے ہیں، اسا یا اللہ مدد دے ہوتے ایمان عقیدہ رکھنے ہیں، یا رسول اللہ مدد دے ہوتے ایمان عقیدہ رکھنے ہیں، اسا یا علی مدد دے ہوتے ایمان عقیدہ رکھنے ہیں، لیکن کیونکہ تین اعتراض کی تے یا علی مدد دے ہوتے تیری منطق دے مطابق تے کو تیرے مطابق ہوئے جواب دینا، میں ایک جٹا کا مولوی ہاں، میں ایک لمحے واسطے ایک گھا دی گنڈلی کپیے وہ کو بدھی کھنا ہون میرے کنو چودی نہیں، میں آتا یا اللہ مدد یا اللہ مدد، اللہ آ گئے میرے نال گھا دی گنڈلی چوا گی دیس۔ مولوی فوراں بولے آدھے اللہ غیب وچ رہ کے مدد کریں دے، اپنے بندے دی غیب وچ رہ کے مدد کریں دے۔ میں کہ کملا ہو گیا مولوی، جی میں اللہ غیب وچ رہ کے اپنے بندے دی مدد کریں دے، ایویں علی بھی غیب وچ رہ کے اپنے مومنہ دی مدد کریں دے۔ مشکلوں میں سر کو جھکا کے کہو یا علی مدد، مومنوں کو گلے سے لگا کے کہو یا علی مدد، خدا کی رضا ہے کلندر کا قول ہے، جلنے والوں کو جلا کے کہو یا علی مدد۔ میں جلے کوئی جواب دیتا پریشان تھی گیا، اچھا ٹھیک ہے صحیح بیا موضوع چھوڑے ہاتھ کھولن بدن دے متعلق گفتگو کی تھی جو قرآن کڑے مقام تے میں کافی ساری آیات پڑھی ہیں وہ انشاءاللہ کہیں لے وقت ہوئے تو ضرور سنوے والے ماتم دے متعلق ہے کہ قرآن جو لکھاؤ صحیح قرآن جو لکھاؤ کی تھا ماتم لکھا ہوئے میں کہ قرآن جو ہمیشہ دلیل قائم کرنی پوندی ہے کیونکہ 61 ہجری ہے واقعہ کربلا ہے قرآن 11 ہجری مکمل تھی جو کیا ہاں نبی پاک دا انتقال شہادت 11 ہجری ہے 11 ہجری ہے تو قرآن مکمل تھی جو کیا انہیں جو دلائل گرنے پوسن بہرحال بیا جناب سیدہ دا حق ان دے موجود ہوتے گفتگو تھی میں کتابیں جو لکھایا قرآن جو لکھایا کافی سارے دلائل اکڑی تھے بہرحال جل دیگر دا ٹائم تھیا صبح 10 بجے دا مناظرہ شروع تھیا دیگر دا ٹائم مولوی آدھے صحیح میں ویندہ پیا میری بس سے
میدان چھوڑ کے چلا گیا. میں کہ ٹھیک ہے تو بے والے ہی کہیں والے پروگرام بناویں میں حاضر ہاں. وہ کو سارے حقائق لکھا دیتے حقیقتاں لکھا دیتا. مولوی چلا گیا میں واپس چلے آیا. مومنین بڑے خوش تھی گئے جو کو جواب مل گیا. 2 دیوارہ گزریاں 3 دیوار انہوں نے فون کیتے مولوی صاحب گئے چکی دوتے قاری صاحب گئے چکی دوتے. میں کو ممبر دی عزت و عظمت دی قسم ہے انہاں لوگوں نے یہ الفاظ ادا کی تھے. علامہ صاحب قاری صاحب گئے چکی دوتے دانے پیوامن دی خاطر چکی والے آ کے مہربانی کر اے دانے ٹوپے چ سٹوا گئے. جلے او ٹوپے چ سٹواون پے بیلٹ چ داڑھی آ گئی ہے. میں داڑھی دی توہین نہیں پہ کریں دا جیڑ انہاں لوگوں نے یہ جملے ادا کی تھے جو داڑھی آ گئی ہے بیلٹ ایک پاسا چویا گئے. مولوی صاحب کو مجبوراً دوجھا پاسا ہی چواونا پہ گئے. نئی کنو دوجھا پاسا ہی چھلوا چھوڑے سی. ہون مولوی صاحب ایویں بنیا ودے جی میں عام جٹوں ہوں دے لوگ آدھن دیکھو ہی کو بغض علی دی سزا مل گئی ہے. اتائی میں کو شہید محسن نقوی دا جملہ یاد آئے او آدھے زمانے سے علی والوں کی سلطانی نہیں جاتی. زمانے سے علی والوں کی سلطانی نہیں جاتی. زمانے سے علی والوں کوئی سلطانی نہیں جاتی. بد شکل ہو انسان تو شکل پہچانی نہیں جاتی. علی کے دشمن کی عاقبت سے سبق حاصل کر محسن جب یہ مرتے ہیں تو ان کی شکل پہچانی نہیں جاتی. ویسے اللہم صلی اللہ محمد وآلہ محمد. ویسے میرے کافی سارے مناظرے ایک حافظ قرآن نال میں مناظرہ کیتا سینڈ دے حق دے ہوتے ہیں سوشل میڈیا دوتے موجود ہے ویڈیو موجود ہے. 2.5 گھنٹے دا مناظرہ ہویا 2 محرم کو مسجد دے وچ انہیں دی اپنی مسجد دے انہیں دے اپنے علاقے دے وچ مانا ہمدانی دے قریب حافظ محمد رمضان علنا 2 محرم کو مناظرہ ہویا وہ کو حق دکھایا. کافی سارا تفصیلی مناظرہ ہے جلے وہ حق دیکھ گیا سوال جواب ہوندے رہ گئے. ان دے بعد وہ وقت میرے کنو گدہ کہ میں دی تصدیق کرے ساں بھئی واقعی سینڈ خالی ولی ہے یا کہنا وہ کتاباں کیا واقعی ساڑیاں اپنے ہیں یا کہنا. اس دے بعد 9 محرم کو میری مقام تے جگہ تے آ گیا آکھز علامہ صاحب تسا میں کو حقیقت رسیے واقعی سینڈ دا حق غصب کیتے نے انہوں نے سینڈ دا حق غصب کیتے میں تھوڑا شکریہ ادا کریں نا تسا میں کو حق رسا. برحال وہ انہی جہاڑ کنو بعد آج تک وہ آدھے کہ سین حق دوتے ہیں. ہون بھی سوشل میڈیا دوتے کافی مناظرے تھین اس موضوع دوتے اور لوگوں کو آکھنا پہ گئے کہ سین سچی ہے سین صدیقہ ہے اور جنہ سین دا حق غصب کیتے وہ غلطی دے. صلوات پڑھیں بابا. کئی سارے اڈوجے بھی رائن جنہوں نے میری گفتگو تھی ہے اور وہ آج الحمدللہ صراط مستقیم تے آگئے. میں غرور تکبر جو نہیں کھڑا تھا یہ حقیقت ہے کئی لوگ صراط مستقیم تے آگئے. انہوں نے گفتگو کی تھی پیار محبت دنال کیونکہ حق پہنچانا سارے ہوتے فرض ہے اور سین دا حق دسامنا عزداری دے متعلق دسامنا لہذا عزادارو چاند جملے مصیبت دے دل چاندے شہزادہ علی اکبر دی مصیبت دا ایک جملہ پڑھا. عزادارو اجازت منگیے کریم کربلا کنو میدان علی پاسے بنان دی. مظلوم کربلا نے اجازت نہیں دیتی فرمینے اکبر تین مقتل علی پاسے ٹوروینے میری آنکھاں دا نور مکوے سی میری کمر جھکوے سی. عزادارو شہید کربلا نے مظلوم کربلا نے بڑی اوکھی اجازت دیتی ہے. شہزادہ علی اکبر کو پگ بدھائی روایات جمل دے قرآن دی آیتیں پڑھ دے آنن پگی بدھویں دے آنن آخر تحت الحنک ولائیے تے پڑھے قالو انہا للہ و انہا الہ راجعون. روایات جملے ایویں ہیں کہ مظلوم کربلا نے جل علی اکبر کو روانہ کرن دا ارادہ کیتے خیام حسینی دے وچ علی اکبر نہیں ودا ٹردا بلکہ شہزادے دا جنازہ ودا ٹردا. ہر بی بی نے پتھراں دا ماتم کیتے کہیں دی آواز آن دیئے برباد
آد مدینہ کہیں دی آواز آندی ہے سنج مدینہ کہیں دی آواز آندی ہے واہ محمد کہیں دی آواز آندی ہے واہ یا علی عددارو ہر بی بی نے ماتم کیتا شہزادہ علی اکبر کو اجازت ملی مقتل علیہ پاسے گیا ڈاڑی سونی جنگ ودا لڑدا ہا ایڈو ٹپائے کربلا تے کھڑ کے مظلوم میں کربلا شہزادے دی جنگ دے تھے کھڑے ہاں شہزادے دی آواز آوے اللہ اکبر دشمن تے حملہ کرے ہا اڈو مظلوم میں کربلا خوش ہو کیا کیا شاباش او میرا سونا بچڑا شاباش او میرا مسلحدہ بچڑا شاباش او میرا نانے دی شکل والا بچڑا عزادارو شہزادہ علی اکبر کہیں ویلے سجے حملہ کرے ہا کہیں ویلے کھبے حملہ کرے ہا شہزادے دی آواز آوے اللہ اکبر مظلوم کربلا ٹبے کربلا تے کھڑ کے داد دے میں نہا عزادارو ظالمہ نے رٹھے شہزادہ سارے ہتھے نہیں آمنا انہا ظالمہ نے پلاننگ کی دیئے انہا نے آکے شہزادہ تو ہی تھا جنگ ودا لڑ دیں اڈو خیام تے لوٹی پہ گئیے شہزادے نے موڑ کے رٹھے یا ایک ظالم نے ایو جہاں برچی دا وار کیتے جو علی اکبر دے ہاں اچھ برچی لگیے علی اکبر گھوڑے دی زین تے سنبھل نہیں سکیا آواز آندی یا بتا درکنا بابا میری مدد کو آ میں لہدہ پیاں عزادارو شہزادہ گھوڑے دی زین تو جنن زمین تے جھڑے اڈو مظلوم کربلا تو ٹبہ کربلا چھٹے امامہ کھول کے گل لے جائے رو رو کے آدھن اکبر حالی نہ لہی میں آدھا پیاں عزادارو مظلوم کربلا کہیں ویلے سجے جھڑدہ ہا کہیں ویلے کھبے جھڑدہ ہا امامہ کھول کے گل لے جا گئے روایات دے جملے ہی میں ہیں سید بر لاش پسر زانو بازانو رسید شہزادے دی لاش تے مظلوم کربلا ہی میں آیا ہے جیویں چھوٹا بچہ گوڑیاں دے بھر ٹر دے مظلوم کربلا جل قریب ہیں آواز آن دی آئین آئینہ بنائی الاکبار میرا بچڑا کتلتے ہیں میں کو نظر نہیں آندہ عزادارو مظلوم کربلا اوکھے تے بھامے سوکھے شہزادے دی لاش تے آئے آواز آن دی اکبار ضعیف پیو دا سلام ہووے شہزادے دی آواز آن دی بابا زخمی بچڑے دا سلام ہووے مظلوم کربلا دی آواز آن دی اکبر جائیں ظالم تیرے ہاں اچھ برچی ماریے ان کو میری ضعیفی تے ترس نہیں آیا عزادارو شرم کر کے نہ رونے کرو اکبر دی آواز آن دی بابا وہ ظالم آہدہ میں سنی آئے حسین موڑا صابرے جوان پتر دے ہاں اچھ برچی کڑے سی منے ساں آواز آن دی اکبر تیری کیا صلاح ہے اکبر دی آواز آن دی بابا تو برچی کڑ میں صبر کرے ساں عزادارو مظلوم کربلا نے اپنا سجا گوڑا زمین کربلا تے ٹیکائے دوئے آتا علی اکبر دی برچی جبین علی اکبر دی برچی کو ہلاوہ ریتے برچی نہیں ہلی علی اکبر دا جگر ہلائے عزادارو علی اکبر دا جگر نہیں ہلا پورا جسم کم گیا ہے علی اکبر دا جسم نہیں کمبیا زمین کربلا اچھ زلزلہ آیا ہے اللہ دا عرش کم گیا ہے میں حضرانا اللہ جانے زمین کیوں نہیں پھٹی آسمان کیوں نہیں ڈھٹا عزادارو مظلوم کربلا نے جوان پتر دے ہاں جو برچی کڑھیے برچی نہیں آئی علی اکبر دا جگری نال آیا ہے خون دا فوارہ چھٹا ہے عزادارو مظلوم کربلا نے شہزادے کو چاہیا ہے دعا منگی کرو کوئی بڑھڑا پیو جوان پتر دی لاش نہ چاہوے مجبوراً چاونی پوے تا کوئی چواون علا ضرور ہووے عزادارو مظلوم کربلا نے علی اکبر کو چاہیا ہے ہاں نہ لایا ہے وقت تیز تیز قدم خیام علی پاسے ٹورنے شروع کی تین کہیں ویلے علی اکبر دے سجے رخصار تے بوسا ریندہ ہے کہیں ویلے کھبے رخصار تے بوسا ریندہ ہے کہیں ویلے پیشانی تے بوسا ریندہ ہے تے رو رو کیا دے اکبر میرے نال علیندہ جل اکبر میرے نال علیندہ جل میں کو حوصلے ریندہ جل اکبر دی آواز دی بابا حولے ٹور مظلوم کربلا نے تیز قدم چاہتے ہیں والا اکبر رو کیا دے بابا
میں جو عہدہ ہولے ٹور ادھر و شرم کر کے نہ رونے کرو مظلوم کربلا وط تیز قدم چاہتے ہیں اکبر دی آواز آندی بابا منت لا ہولے ٹور میرا حامد الہدے مظلوم کربلا علی اکبر دی داڑھی تے بوسا دے کے رو کے فرمینے اکبر میں تیریاں پھپیاں نال وعدہ کر آیا اپنیاں بہناں نال وعدہ کر آیا تھوکو اکبر جیدہ ملوے سا اکبر دی آواز آندی بابا ایک واری ولا رسا کیندے نال وعدہ کر آئے مظلوم رو کے عہدے اپنیاں بہناں نال وعدہ کر آیا اکبر دا منہ مدینے والے پاسے پھر گیا رو کے آدھے بابا ہر کہیں دیا بہناں دا اپنا نصیب میری بہن مدینے رہ گئی ہے جڑی آدھی آئی بابا جلن اکبر کو سیرے پاویں میں کو ضرور سجاویں اللہ لعنت اللہ علی القوم الظالمین نعرہ رسالت نعرہ حیدری حسینیت جدیدیت سٹاپ کر کے دوبارہ چلانا بھی کر دیا ٹھیک ہے